رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ۔ مل کے پڑھیے صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ۔ جو بھی منگا مینو سرکار عطا کر دینے، جو بھی منگا مینو سرکار عطا کر دینے، جو بھی منگا مینو سرکار عطا کر دینے، اپنے منگتے نال پیارا کا کھڑا کر دینے، جو بھی منگا مینو سرکار عطا کر دینے، جو بھی منگا مینو سرکار عطا کر دینے۔ یار عزتاں دا سدا آنا دے گل وچ پینا، او نہ خوش بختاں تے نہ مر کے ہی زندہ رہنا، جیڑ سرکارے تو عالم دی سنا کر دینے، جو بھی منگا مینو سرکار عطا کر دینے، جو بھی منگا مینو سرکار عطا کر دینے۔ ونڈ دے پھل خوشیاں دے مک جاندا انہاں دا رونا، انہاں نوں دیندا اے اللہ سونا، جیڑ سرکارے تو عالم نال وفا کر دینے، جو بھی منگا مینو سرکار عطا کر دینے، جو بھی منگا مینو سرکار عطا کر دینے۔ فاطمہ زہرا دے پاکیزہ نگر دا رتبہ، تینو کی دساں میں حسنین دے گھر دا رتبہ، اس گھرانے دا فرشتے بھی حیا کر دینے، جو بھی منگا مینو سرکار عطا کر دینے، جو بھی منگا مینو سرکار عطا کر دینے۔ دن رات میں اپنے آقا دے قصیدے گاواں، مدنی آقا دے او اخلاص تو صدقے جاواں، دشمناں لئی وی او فاروقی دعا کر دینے، جو بھی منگا مینو سرکار عطا کر دینے، جو بھی منگا مینو سرکار عطا کر دینے۔